میری آ کے گل سنے شام دا کھانا میرے کولے کھانا پک گیا سارے قافلے والے آ گئے بابا ایک ایک نو ویندیاں گیا او عیسائی بابا ویندا گیا جناب ابو طالب دے موڈے تے ہاتھ رکھ کے آندا ہے جڑا نال پردیسی آیا ہے اونوں کتھے چھڈ آیا ہے تیرے نال ایک بچہ 7-8 سال دا انہاں کہیا بابا چھوٹا بچہ ہی اسی نال قافلے دے کول بٹھا کے آ گئے ہاں انہیں آکھیا جنج آ گئی ہے دلہا نال کوئی نہیں ہو آوے تے جنج دی روٹی شروع کراواں سابقہ لکھیا ہے آ جڑا رخ ہے نا میری کلی دے نال اے سبز ہو جانا ہے اس درخت نے سبز ہونا ہے جدو سونے دے تھلے آ کے بہنا ہے درخت سکا ہے تسی اصل اتنا سراں دے پجاری ہو بس سور نال باویں گانا کڑدا رہے بابے شبیر شاہ حافظ آبادی ساڈے سن حافظ آباد دے بڑے شبیر شاہ حافظ آبادی سید زادے سن ہاں جی تے او فرماندے ہوندے سن ساڈے سنی ایڈے درویش نے سراں دے ایڈے پجاری نے سورج باویں گانا ہی کڈ کے ٹر جاوندے نے بڑا مولوی گا تو میں ہن تانوں بڑے میٹھے جملے دے رہا تہاڈی سبحان اللہ نہیں نکلدی پئی اللہ اکبر کبیرہ اوزا کیا بابیو اوزا کیا بچیوں ایس رخ نے ساویاں ہو جانا جدو محمد مصطفیٰ دی جلوہ گری ہونی ہے آؤ میرے ویرو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا عشق لے کے آنے والے ہو میرے ویر بھائی شبیر علی یانی دے ڈیرے تھے آ کے حاجی افتخار بھائی محمد علامہ روشن صاحب علامہ روشن حنیف روشن صاحب جتنے نبی دے غلام آئے اللہ سب دی کاوش حاضری نو قبول فرمائے ادھر وہ بابا کلی سجا کے بیٹھا ہویا ہے تے روز اپنی کلی تے چڑھ کے ویندا ہے اکھاں تے پلکاں تے ماس چڑھ گیا ہے ماس چا چا کے ویندا سونیا آ جا کدوں آئے گا اڑیکاں مک گئیاں نے سونیا جلوہ گری کرا جا ادھر کملی والے آ رہے او بابا عیسائیاں دا پادری روز اپنی کلی چوں نکل کے باہر ویندا ہے ایک دن جواناں نو آکھن لگا انج لگدا ٹھنڈیاں ہواواں آ رہیاں نے او مہمان نیڑے آ گئے او مہمان نیڑے آ گئے انہوں لگیا بابا سانو نظر نہیں آؤندے تینوں کیویں پتہ لگیا ٹھنڈے جھونکے ٹھنڈیاں ہواواں اج مکے ولوں آ رہیاں نے انج لگدا جویں سونا آ رہا ہے جویں سونا قریب آ رہا ہے بابا کلی نو سجا رہا خوشبواں لا رہا چادر وچھا رہا ہے ویکھیا اے قافلہ پیچھے ہو کے بیٹھ رہا اونے کتاب کھول کے ویندا اے قافلہ یہ ویکھاں تے سید دی نشانی لکھی ہے کہ نہیں کتاب وچ ویندیاں آندا ہے ہاں اس قافلے دے وچ ایک بابا ہونا ہے او دے نال او دا بھتیجا ہوئے گا او دا رشتہ دار ہوئے گا بابا گیا نال انہاں جواناں نو لے گیا انہاں کہیا بچیو کتھوں آئے ہو کیویں انہاں کہیا مکے چوں آئے ہاں جدوں کملی والے تے نظر پے گئی بابا دوڑ کے پیچھے گیا اوتھے جا کے انہاں بچیاں نو نال دیاں نو کہندا ہے جاؤ اس قافلے دے مہاری نو آکھو میری آ کے گل سنے شام دا کھانا میرے کولے کھانا پک گیا سارے قافلے والے آ گئے بابا ایک ایک نو ویندیاں گیا او عیسائی بابا ویندا گیا جناب ابو طالب دے موڈے تے ہاتھ رکھ کے آندا ہے جڑا نال پردیسی آیا ہے اونوں کتھے چھڈ آیا ہے تیرے نال ایک بچہ 7-8 سال دا انہاں کہیا بابا چھوٹا بچہ ہی اسی نال قافلے دے کول بٹھا کے آ گئے ہاں انہیں آکھیا جنج آ گئی ہے دلہا نال کوئی نہیں ہو آوے تے جنج دی روٹی شروع کراواں جدو حضور نو لین گئے حضور دے چچا جان انج اس راب نے چادر وچھا لئی جدو سونا آ رہا ہے اکھاں چانسوں نے انج پلکاں دا ماس اکھاں تو چکی آیا علامانی فروشن صاحب جویں کملی والے آ رہے ہیں چبڑ دیاں چبڑاں دے نے وہ نور نہیں تھے وہ تو 40 سال بعد نبی تھے اللہ دی قسم ہے ساڈا ایمان لے نبی ہوندا ہی ہوے جڑا ماں دے شکم وچ وی نبی ہوے عالم ارواح وچ وی نبی ہوے نبی وہی ہوندا جڑے بعد وچ بنائے جان مرزے کمینے ورگے ہوندے نے مرزے جلمی ورگے کمینے ہوندے نے جڑے بعد وچ بک بک کردے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آؤ میرا ویر جب کریم نبی نیڑے آئے سونے نو ویکھ کے زلفاں دے انج کر کے پلکاں تو ماس چا کے آندا ہے آ گئے سرکار میں بسم اللہ کراں لامانی روشن صاحب میرا دل کردا میرے نال سارے پڑھنا علیانی برادران تے رب دی رحمت ہوے سارے نبی دے غلام راضی ہو کے میرے نبی دی نعت پڑھنا تے سارے مل کے آکھیا آ گئے سرکار میں بسم اللہ کراں دکھیاں دے غم خار میں بسم اللہ کراں
دکھیاں دے غم خار میں بسم اللہ کرائے او میرے کریم نبی دا مکھڑا ویکھ کے بابے انہاں نے کر کے چادر بچھا کے سونے نو بٹھایا عمر 40 سال نہیں 7 سال دی عمر ہے جدوں میرے نبی دا استقبال عیسائی پیا کردا ہے عیسائیاں نو پتہ لگ گیا ہے نبیاں دا سلطان آمنہ دا لال آ گیا ہے اج دا ملا میرے نبی دے عیب بیان پیا کردا ہے میرا ویر میں کیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کیڑے کیڑے پہلو نو بیان کراں روٹی کھویندا پیا باقی مہمان روٹی باہر بیٹھ کے دسترخوان تے کھا رہے ہیں سونے واسطے اندر دسترخوان سجایا ہے کملی والے بیٹھے نے انج راہ میرے ویکھو انج راہ بتایات دی شکل وچ بیٹھ رہیا انج تو جانو نبی پاک دے سامنے بیٹھ رہیا جناب ابو طالب نو نال بٹھایا بٹھا کے آکھیا جی اے دا نام محمد تے نہیں دی تعریف کر اے بابا جڑا تیرے نال ہے بچہ آیا اے دا نام محمد تے نہیں جناب ابو طالب نے کر کے مکھڑا چایا چاہ کے فرمایا پہلی بار میرے نال آیا ہے تیری میری پہلی ملاقات ہے اینو تو کیویں جاننا ہے سبحان اللہ سبحان اللہ اے میرے سونے کملی والے نال پیار کرن والے مولا اے نہ سب نو مدینے دی زیارت نصیب فرما آمین ہیں جس کے نالے نہ بھریاں آنسواں حضور دے عشق وچ بیٹھے مصطفیٰ دا بچپن سن کے اکھاں چانسو آ گئے ساڈے بخشش دا وسیلہ بن گیا سونے دی عطا ہو گئی اللہ مدینے والے دا صدقہ سب دے کرم فرما دے آندا اے دا نام محمد تے نہیں حضور نے چاچا نے فرمایا کہ دا نام محمد ہی ہے فرمایا ایک نکی جی گل اور کرنی ہے پوچھ لواں بابے دے نا بزرگ ہو گیا پلکاں تے ماس چڑھ گیا اے ماس چڑھے نا بزرگی نال این پلکاں تے ماس چا کے آندا ہے اے تھوڑی جی شفقت کرو اے دے موڈے ویکھنے سبحان اللہ سبحان بین کتفیہ مکتوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور دی ختم نبوت دی مور جڑی آئی اے کندیاں دے درمیان ہے جڑا منکا نا اے جڑا ہل رہا اے نرگٹ اے اے دو اے پیچھے کنڈ تے اے دے تھلڑے پاسے اے دونوں کندیاں دے درمیان اس راب نے ہاتھ بن لیا حضرات لیانی برادران دے ڈیرے تے لئیے شیر علی دے دربار تے آن والے ہو فتح شیر علی دے دربار تے آن والے ہو اس نگری تے وسن والے اللہ تہاڈے ڈیرے نو آباد رکھے نبی دا ذکر دا صدقہ میلاد دا صدقہ اللہ نبی دے جوڑیاں دا صدقہ میرے بابیاں دی اس کاوش نو قبول فرمائے غلام شبیر علی آنی اللہ تیرے بچیاں نو دوتریاں پوتریاں دی زندگی دراز فرماوے میرے نبی دے نا تے خرچہ کیتی بیٹھے ہو میرے ویر حاجی افتخار صاحب تے بھائی محمد یوسف اللہ تہاڈیاں محنتاں نو رنگ لاوے قبول فرماوے جویں انہیں آکھیا بابا جناب ابو طالب نو کہن لگا جناب بابا جی ایک کم میں کروانا تواڈے کولوں کیڑا سونے نو آکھو اپنے کندھیاں تو کرتا چاہے میں کوئی نشانی ویکھنی ہے مختصر کراں میرے کریم نبی اپنے بچے نو آکھے چاچے نو آکھے چاچا میں اپنے پردہ جسم تو نہیں اتارنا او بابا رو کے آندا ہے سونیاں مدتاں بیت گئیاں گھر چھڈیاں تیرا استقبال واسطے آیا بیٹھا ہاں نشانیاں ساریاں پوریاں ہو گئیاں نے ادھروں بابے دی نظر اس درخت تے پئی ویکھیا قاری یوسف صاحب انظروا الی الشجرۃ کیف مالوا الی او درخت میرے کملی والے وال جھکدا پیا ہے نالے شاخاں سبز ہو رہیاں نے نالے مصطفیٰ نو سلام پیا کردا ہے انج میرے کریم نبی دے چچا جان نے انج کندیاں دے اتوں کپڑا چایا انج قمیض چایا تے رہاب نے جلدی جلدی نال سونے دی ختم نبوت نو چوم لیا تے چوم کے آندا ہے میں کو جی تے میرا دل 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 بر سونا تے میں کی کریں سنو اے بیڑے میرے اے بڑا لائی تے پئی لکھ وسیلے اے والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دا مکھڑا ویکھی جاندا ہے اکھاں وچ آنسو جاری نے تے رو کے آندا ہے جناب ابو طالب نو ایدا بھلائی ہوئے تہاڈا بھلائی ہوئے میں مسکین دی کھلی آ کے مسکن بنایا جے ایتھے آئے جے مبارک ہوئے ابو طالب جڑا تیرے نال بچہ عام نہیں ہے اے نبیاں دا سردار محمد مصطفیٰ آیا بیٹھا
پتہ لگ گیا حضور آ گئے سائی دسی بیٹھے کہ کملی والے آ گئے آج دا مسلمان اجے ڈھوڑ دے پیا وہ 40 سال بعد نبی او سنیو اپنے بختاں تے ناز کیتا کرو ہے او تواڈے تے رب بڑی مہربانی فرمائی اللہ دی قسم ہے میرے کملی والے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اما عائشہ پاک سوئی نال دھاگے نال سوئی نال سی رہین کپڑا میرے نبی دا نور دی جھلک دساں سیندیاں سیندیاں سوئی ڈھے گئی سوئی ڈٹھی تے روشنی دیوے دی تے این تھلے لال آ کے نا مٹی دے نال این دیوا ویکھ رہیاں لال آ سوئی نہیں پی لبدی انہیں نو حسین دے نانا آ گئے تواڈی ڈلی سبحان اللہ جڑی ہے آگا چلن نہیں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی سنو جی جس نبی دے بچپن چے عالم ہے وہ لڑکپن کیسا ہو سی بڑیاں دلیلاں حضور دی ایویں ذہن وچ آ گئیاں بڑی لمبی لسٹ آ گئی حضور دے نور دی بس میں ایتھے گفتگو نو سمیٹن والے پاسے جاواں حضرت اما عائشہ پاک مومنہ دی ماں چوڑاں تے کنجراں دی ماں نہیں یہ مومنہ دی ماں ہے جڑے دن رات اپنی ماں نو گال کڈن وہ حلالی تے نہیں نہ ہو سکدے اما عائشہ پاک مومنہ دی ماں اور میں نہیں پیاندا میرا نہیں میں کون ہاں میں گندا کھوجا نہ کما کون ہاں اے میرا رب دا قرآن کہہ رہا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم جیڑی عورت دا نکاح نبی نال ہو جاوے سارے مومنہ دی ماں بن جاتی ہے سبحان اللہ سبحان اللہ کیسا کمینہ مومن ہے جیڑا مومن اخوائے تے میرے نبی دی بیوی نو گال بھی کڈے وہ خود ڈی این اے کراوے حلالی ہوئے گئی نہیں جڑا اما عائشہ پاک نو گالاں کڈے حضرت حفصہ نو گال کڈے حضرت ام حبیبہ نو گال کڈے جڑا نبی دی کسی ایک بیوی دے بارے چ بھی غلط گمان صرف ذہن وچ لے آوے اوندا اسلام اور قرآن نال کوئی تعلق نہیں رہندا او محمد عربی دا بھی گستاخ ہے نبی دی آل اور ازواج دا بھی گستاخ ہے سبحان اللہ نعرہ تکبیر لو جی ویر جی گل کریے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی جلوہ کریے اما عائشہ پاک فرماندیاں نے سوئی لبدیاں چراغ تے نہیں لبی کملی والے آ گئے جویں سونا میرے حجرے وچ آیا کملی والے دے نور دے روشنی دے نال سارا کمرہ نور نلا نور ہو گیا میں سوئی چالئی جو گم تھی اندھیرے میں وہ سوئی مل گئی ہے آقا تیرا مسکرانا بڑی شان والا نبی کا گھرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان من اللہ نور و کتاب مبین چستائیں تیرے گھر وچ پارویں ربل نو سونے چٹے کپڑے بچیاں ستے پوال ہے پہلے بنے اوہی ٹھیک نہیں نمیاں دی نہیں گنجائش کوئی ضروری نہیں سونے چٹے کپڑے دعا کے خوشبو لا کے چھوٹے چھوٹے جھنڈے بچیاں دے ہاتھ وچ پھدا نکل میرے نبی دی جلوس وچ شاملو سب تو عیداں دی وڈی سردار میرے محمد مصطفیٰ دی ولادت والی عید ہے سونے دے جشن دا میلاد مناؤ تے عید مناؤ سب تو وڈی عید ہے میرے بچیاں میرے علامہ صاحب نے مینوں رکا دیتا شہادت امام حسین علیہ السلام لیکن شہادت کربلا دے دناں چ میں زندگی چ نہیں پڑھنی نہ میں پڑھی ہے سونے دا میلاد ہے تے میں وچ شہادت پڑھاں یہ جچدی نہیں خطیب ساری عمر اپنی آپ تو ہاتھ دھو باندا ہے اس واسطے ہاں یہ تسی لکھ سکدے ہو فضائل حسین بیان کریں سبحان اللہ مولا حسن کی آپ ان کی حالات زندگی بیان کریں مولا حسین کا بچپن پڑھیں میں مولا حسن کا ایک چھوٹا جا واقعہ عرض کرنا سینہ ٹھر ویسی سبحان اللہ میں تینا دعا مانگ لئیے تھوڑی ڈیلی سبحان اللہ دی بیٹھی سبحان اللہ سبحان صاحب لنگر کھوا لے انہوں یہ انہوں نے زیادہ تھی مڑتائیں ڈیلی سبحان تھوتا نہیں پہ جاندہ اچھی آگ ذرا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ بھی نا سنیاں نہیں نصیب ہوئے اللہ دے فضل نہ تُسی کسی اہل سید امام باڑائی ٹور جاؤ دا محرم دا نہیں ہوئے اگر میرے بچے بیٹھے ہیں تو سن لو تُسی بھی دھیان نال بچ کو بیٹھے ہیں بسم اللہ جیڑے یار نو تو چھک کے لے جانا ہے نا ساڑی مجلس سے چلیے او دے آنکھیں تو لگ کے ٹور گیا تھے نعرہ حیدری لگا نعرہ تکبیر لگا تو جواب دیتا
اندے آنکھیں لگ کے تو نعرے بھی مرا لے تیرے نال یار ہے نا تیرے تو جانور دا انہوں لیا کے اتھے بات انہوں آنکھ نعرہ رسالت بھی مرا تے نعرہ تحقیق یا نعرہ خلافت مرا مردہ مر جاسی تیری گال نہ منسی او حضور دے یاران دا نانا لیسی تو میں جیڑا تینوں چھکدا تو بوٹی پیچھے باج وگنا چال انہیں چوڑاں دی پلیٹ کھا کے میں کیڑا بڑا اندروں کھا دیئے میں تو بارو کھا دیئے سبحان اللہ کئی کمینے بے غیرت مرضی ہوندے پہن کی ہے جی میں اتھے جا کے ویزا لینا نیشنلٹی لینی ہے تو میں تو سین کی تنے وچ نہ میرا ویر جدو تو آکھیا ہے نا ہاں میں مرضی ہو گیا ایتھو آخ یا ایتھو آخ یا ایتھو آخ جدو تو آکھیا ہے سین کر دیتے میں قادیانی احمدی ہو گیا او تو میرے محمد نال رشتہ ختم ہو گیا ہے نہ خدا راضی نہ مصطفیٰ راضی ساری زندگی کفر دی حالت وچ مرے گی زندہ باد زندہ باد لو بچیو سنو یا علی یا علی سنو توجہ فرماؤ مولا حسن بادشاہ حسین بادشاہ محسن بادشاہ حضرت فاطمہ تو زہرا چترے بیٹھے اللہ نے مولا علی نے عطا فرمائے اور تراوے حضور دی زندگی دی اندر پیدا ہوئے بات سنی میں کیڑی کیتی ہے اور کیتا میں کیا ہے نابوے ڈھا کے بچہ شہید کیتا گیا ہے نابوے انو آگ حضرت عمر نے لائیے حضرت عمر بن خطاب تے جتھے حسین آوے آجتیں دے تسمے ڈلے کر کے آپ ممبر چھڑ کے حسین نو ممبر تے بہا کے آندہ عمر تیرے نانے دا صدقہ ایتھے بیٹھا ہے عمر تیرے بچیاں دا بھی غلام ہے حسین تیرے جتیں دے خاک نو چم کے عمر اپنے اکھاں تے لان والا ہے حضرت عمر دے ہمیشہ حضرت امام حسن حسین نے ہمیشہ حضرت عمر نے حیا کیتا ہے صدیق اکبر نے امام حسن اور حسین نو موڈیاں تے بہا کے مدینے دی گلی وچ پھیر کے دسی اج میں اس جوڑی چاہیے جڑی محمد اپنے کندھیاں تے چا کے پھردا آؤ میرے بھائیو توجہ فرماؤ لاجپال کریم نبی دے غلاموں حضرت امام حسن مجتبی راقب دوش رسول پیدا ہوئے رمضان دا مہینہ مولا حسن پیدا ہوئے مولا حسین دی دائیا جیڑی ہے جا کے میرے کریم نبی نو مسئلہ بھی پوچھ رہی ہے سونے اگر عورت ال بچہ پیدا ہوئے کتنے دہاڑے عورت نماز نہیں پڑھ سکتی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا زیادہ تو زیادہ 40 دہاڑے نے بعد بیماری دی علامت ہوئے گی 40 دہاڑیاں تک عورت نماز نہیں پڑھ سکتی آندھی ہے بی بی ہاتھ چاہ کے آندھی ہے سونے ایک واری اپنی دھی زہرا دے گھر پھیرا مار زورڑے حسن پیدا ہویا ہے اثرڑے زہرا مسلط کھلوتی ہوئی ہے زہرا مسلط کھلوتی ہوئی ہے میرے نبی نے اس کر آگے فرمایا میری دھی زہرا کوئی عام دھیاں ورگی نہیں ہے محمد مصطفیٰ دی دھی ہے اللہ انہوں پاک رکھیا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی پر بے حد انداز حسین ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز حسین سنو سانو دسے آئے عشق دے مفتی نے ساڑی اصل نماز حسین سانو دسے آئے آقا دے سجدے نے اور ساڑی اصل نماز حسین حضرت حلیمہ حضرت آمینہ پاک فرما دیاں حضور دی جلوہ کری پس خارجہ منی نور میرے چک نور نکلیا پس میں ویکھیا شام دے محلات مینوں نظر آ گئے بند کمرے وچ آسیہ مریم حوا آپ دیاں دائیاں بن کے آئیں بیٹھی تے شام دے بت کدے چلامہ صاحب ایک اگ بلدی آئی جڑی کدی زندگی چ نہیں بجھی تے اوندا مجوسی جڑا آنا جڑا اون دے تے رکھوالی کردا آئی
وہ چھت تے چڑھیا اس آکھیا ای تو جھلک مکے لو بڑی ڈاڈی نور دی پئی ہے اس پیش ایک جھلک ادو ویکھی تے دوجی بت کدے ال ویکھی اس مجوسی نے ویکھی اگ بجھ گئی اس رولا پایا چھت تے چڑھ کے اس آکھیا جندے تو ڈر ہائے او محمد دی آمد مکے وچ ہو گئی ہے انہاں پوچھا یہ کیسی دلیل ہے انہاں کیا دلیل ہے کہ آ کتاباں چ لکھیا ہے جدوں او سونا آوے گا ایران دے بت کدیاں دی مجوسیاں دی اگاں بھی بجھا دے گا ہر پاسے نور مصطفیٰ دے جلوے ہی نظر آندے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ. بس میرے ویرو آخری جملے دل دی تختی تے لکھ کے سمیٹ کے لے جاؤ. حضور صلی اللہ علیہ وسلم دی ماں حضرت آمینہ پاک فرماندیاں کہ ہاں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی ہے میں چکی ہے مدہونن مختونن مسرورن مطیبن مطہورا میں سونے نو ڈٹھا ہے سونا ناتا دھوتا بھی آیا ہے خوشبو بھی لگی ہوئی ہے مختونن ختنہ بھی ہویا آیا ہے زلفاں نو کنگھی بھی پھری ہوئی ہے سرما بھی پی آیا ہے تیل بھی لگا مسرورا فرمایا حضور مسکرا بھی رہے مدہونن مختونن تیل بھی لگا تے ختنے بھی ہوئے نے تو مولانا نبی میرے ورگا ہے اوئے میرا نبی تے مدینے بہ کے مصطفیٰ اپنے غلاماں دی سماعت بھی کر لیندا ہے درود و سلام دا جواب بھی عطا فرما چھڑدا حضور دے نور دی جلوہ گری حضور دی آمد دی خوشی ہر اس عاشق رسول نو ہو رہی ہے کہ دے دل وچ ایک رتی دے برابر بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نور موجود ہے انہاں لفظاں نال ہی بس اوئے حافظ صاحب نے بڑے مجبور دو شعر تساں انج محبت نہ نات دے سننے اس بندے دا رات دا سفر ضائع نہ جائے رات ہی کتے ادھی راتی آ کے موٹر وے تے بہ رہیا اسی راتی دے گھر محفل تے آئے تے اسی پھر پر اپنے وطن ٹر گئے اتو پھر سرگی آیا اے دے گھر محفل میں حیران ہونا واہ عاشقاں نبی دیا اے دے گھر محفل آئی تے دو کمرے نے دے تے تقریباً اینے نیویں نے گھر تو ویڑے تو پنجاں بچیاں دا پیو ہے دکے کھا کے مسیتاں چ موڑ آ جاندا ہے امامت واسطے کوئی نہیں دو بہناں نبینیاں انہاں دا بھی سرپرا آئے گی ایک بہن بیوہ آ گئی دو بچے او دے بھی آپ بھی بچے اے بچے دے 3 آپریشن اے بچہ کرائی بیٹھا ہے اے بندہ کرائی بیٹھا ہے 14 سال ہے تو لگتا ہے جی میں 6 سال اللہ اپنے حبیب دے صدقے مشکل آسان کرے اللہ دی مشکلوں سے سارے آخری بندے تو لے کے پہلے بندے تک یہ نعت سننی ہے سب نے پیار کرنا ہے اللہ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے صدقے میرے ویر حاجی افتخار صاحب حاجی بھائی محمد یوسف صاحب بابا غلام شبیر علیانی برادران سب دی اس کاوش نو قبول فرمائے آمین وما علیہ الا البلاغ المبین بسم اللہ پڑھیے جی سیدی یا حبیب اللہ